پال کے، ہیں، اوہ وی ایڈی چنگی، ایڈی اچھی بلڈ۔ ایہدی واری آ گئی اے، ٹھیک اے۔ ایہنوں اج میں لے کے جانا وا۔ ایہہ ایہناں دا دشمن آ، چلّا وا۔ تے جسم دی، باڈی دی، جدوں باڈی دی گروتھ کرے گی نا۔ لو جی ویرو، اج میں نکلیا گڈی تے پولا پولا، تے ٹائم وی واہوا ہو گیا، تقریباً کوئی 6، 6:30 ہو گئے آ۔ تے صبح مہمان آئے سی، ولاگ نئیں بنا ہویا، تے ہن میں چلا آں۔ ایہہ کھانا، ایہناں دیاں روٹیاں، اوہ موبائل، پرس پیا، ٹھیک اے۔ ہن نکلیا واں ہجے، میں کہیا چلاں، میں کہیا اج جانا آ اپنا نا ایہہ ربے جانور لے کے۔ تے نکلیا، میں کہیا چلو اج دا ولاگ بنائیے ضرور، بھاویں ولاگ چھوٹا ہووے۔ ہاں جی، السلام علیکم ویرو، کی حال نیں؟ ٹھیک ٹھاک او؟ تے میں جناب ہن نکلیا ای آں اپنا ایتھوں گھروں، چلے آں ذرا۔ اج اسیں ربے تک جانور اوتھے دینا، پٹ بل جیہڑا وا، تے ایہدے وٹے چوں ولایتی گلٹیریا لینا آ۔ تے گڈی دا کوئی حساب کتاب نئیں سی بنیا ایکسچینج the. اوہناں نوں میں کہیا چلو کوئی تسیں حساب کتاب لاؤ، پیار محبت کرو، پٹرول شٹرول دیو تے میں جناب عالی ایہہ چھڈ جانا تے اوہ لے جانا۔ تے اوہناں نال اپنی گل بات فائنل ہو گئی اے۔ ہن میں چلاں حویلی، پہلے جانوراں نوں کھانا شانا پاواں گے، ٹھیک اے۔ پانی شانی دوپہرے میں پا کے آیا سیگا، نوا کے آیا سیگا۔ تے باقی جیہڑا کم اے کہ رہندا ہوئے گا، اوہ فیر بندہ آن کے کر لیندا آ۔ تے باقی ولاگ جیہڑا وا، ایہہ وی بن جائے گا، جانور وی میں کہیا لے جائیے۔ تے دیکھدے آں جناب اج دے دن ساڈے نال کی بیتدی آ۔ تے ولاگ زیادہ لمبا نئیں کرنا، 8-10 منٹ دا ولاگ اج انف ہونا انشاءاللہ۔ باقی کل جیہڑا تہاڈے واسطے 15-20 منٹ دا ولاگ بناواں گا، صبح وی تے شام وی۔ تے چلدے آں جناب عالی۔ جے چینل تے نویں او تے سبسکرائب کر لیو تے ویڈیو نوں لائک تسیں کر دیندے او، سوہنے جیہے کمنٹ کر رہے او، بہت شکریہ تہاڈی محبت دا، لو you ہو گیا۔ لو جی ویرو، اج دا دن اک ہور ڈب گیا جے، ہیں۔ غروب ہوندا ہویا سورج، بڑیاں پیاریاں کرناں نظر آ رہیاں تے کرناں نے کردے کردے گڈی وی لاہ چلی تھلے۔ چیک کرو ذرا، ایں سورج لالگی چھڈ رہیا اپنی پوری۔ تے اج دن گرمی وی بڑی تن کے پئی اج۔ تہاڈے پتہ نئیں پئی کہ نئیں پئی، مگر ساڈے اج ایتھے گرمی ٹکا کے لگی اے، پسینو پسینی ہوئے رہے ساری دیہاڑی، بڑی گرمی سی اج۔ جی ہن میں لگا جی گیٹ کھولن، یا سم سم تے ایہہ کین نہ الٹا دیو کتے، کین نہ الٹا دیو۔ ساڈے نال تنے چلے سیگے، تے تنے ای نکل گئے باہر۔ ایداں میرے مگر ہوندے ہوندے آ، جاں گیٹ کھولاں تے سب توں پہلے میرے اپر چڑھدے آ کے بھج بھج کے۔ اوئے اوئے اوئے، شرارتاں نئیں کرنیاں، شرارتاں نئیں کرنیاں، ایہناں نے ہٹنا نئیں ہیگا۔ ایہناں نوں پہلے دوا دو روٹی پاواں۔ اوئے، اوہ دے، نئیں تے ایہناں نے نا، ماشاءاللہ ویکھو، اگے نوں صحت مند نئیں ہو گئے جداں کھلا چھڈیا اے۔ پہلے ولاگ نالے تے ہن والے دن چ ویکھ لو کنا فرق پے گیا۔ موبائل دا راہ لاؤ گا، دس ایہہ میرا آئی فون کھاؤ گا۔ ایہہ میرے نا فون دا راہ لین نوں پھردا، میں تہانوں دساں۔ ایہدا جیہڑا صلاح ایہی اے کہ اوہ دروازہ بند کر دئیں پت، دروازہ بند کر دے، گیٹ بند کر دے۔ چل منڈے دا بھلا ہووے، نیانا کھڑا۔ میں کہیا، آ ویکھ لو، بچہ آیا، اوہنوں ویکھ کے فوری جگنو وی بولیا۔ جگنو راکھی دے معاملے چ بڑا تگڑا جی۔ اوہ کہندے بندے ہے منڈی بہاؤالدین توں نا، ایتھے منڈا ساڈے ہیگا فیصل آباد، بلال، اوہ ویچدا ووچدا وی جانور۔ کہندا ارسلان بھائی، بندے کوئی جانور منگدے بڑا اگریسو جیہا، ٹھیک اے، تے بڑا کہندا کوئی اگریسو جیہا جانور منگدے۔ میں کہیا یار کتا میرے کول ہیگا چٹیاں اکھاں دے وچ، تے باقی ایڈا اگریسو نئیں ہیگا۔ اوہ میں ویڈیو بھیجی، بندے نے ویڈیو ویکھی، اوئے یار صبر کر لا ذرا۔ اوہنے ویڈیو ویکھی، ویڈیو ویکھ کے تے بھائی اوہ میرے کول آ گیا، ٹھیک اے۔ اوہ جانور پسند کرنا، میں اوہنوں کہیا 45,000 دا دے دیاں گا۔ اوہنے کہیا ٹھیک اے۔ اوہ آ گیا بھائی، ایتھے آئے جی، اوہ ویکھے نئیں، جگنو بنھیا سی اودھر کھڈے دے وچ، جتھے پٹ بل بنھیا ہویا نا، اودھر کھڈے دے وچ اندر بنھیا ہویا سیگا۔ ایہہ تے اوپرا بندہ دیکھ کے جان کڈھ دیندا بندے دی، انج چھٹ چھٹ پیندا۔ راکی دا تے ایہدا بلڈ سیم آ، اوہ کمانڈو دا پوترا سی، گرینڈ سن سی، ڈائریکٹ بچہ کمانڈو دا۔ اگریسو بڑے، ایتھے بنھے ایسے کیج دے۔ اج ایہہ وی چلا ایہناں دا دشمن، ایہی لے کے جا۔ او یار بس کر جا۔ میں تاں یقین کرو تسیں ویکھیا ہونا گڈی دے وچ کہ شلوار قمیض اپنی نال رکھ کے لیایا واں۔ تے ٹراؤزر شرٹ پا کے آیا کہ ایہہ برے حال کر دیندے آ۔ میں کہیا جان لگے کپڑے چینج کر لواں گے، ایتھے تے ایہناں سارا ستیاناس کر دینا۔ ایتھے جگنو بنھیا، اوہ چار بندے آئے سیگے، ٹھیک اے، ایدھروں آئے آ، انج انٹر ہوئے آ، ایتھے پہنچے۔ جدوں ایتھے پہنچیا، جگنو بہو بہو سنگل کھچ کے چھالاں مارے۔ اوہ بھائی نا اگے تک گئے آ، اوہ کتا دوسرا وی دکھایا، اوہناں نے پسند نئیں آیا۔ مینوں پتہ لگ گیا، میں کہیا اوہناں نے کہنا جگنو لینا۔ اچھا، میں اودھر سیگا، سردیاں دی گل آ، میں اودھر سیگا، اوہ میں دیکھیا ایتھے آ کے چارے جنے بہہ گئے۔ اک اوہدے نال سیانے جیہے بزرگ سیگے، تن منڈے سی، ایتھے بہہ گئے۔ بھائی ایہدے کنے پیسے؟ میں کہیا ایہہ نئیں ویچنا۔ نئیں، ساڈے بڑا پسند آ، اسیں ایہہ کتا لینا۔ میں کہیا 2.5 لکھ روپیہ۔ بابا کہندا کنے؟ کنے پیسے کہندا؟ میں کہیا 2.5 لکھ روپیہ۔ اوئے ہوئے ہوئے، ساڈے توں بہت مہنگا۔ میں کہیا ہر شے وکن والی نئیں ہوندی، جے تہاڈے پسند آ پیسے بھرو تے لے جاوو۔ میں تہانوں کیہڑا کہ پہلے تہانوں دسیا گیا ایہہ چیزاں ویچن والیاں۔ دیکھو ہن میں چیزاں کہنا، ایہہ نئیں ویچنے والا، ایہہ نئیں ویچنے والا، ایہہ نئیں دینے والی۔ اوہ فیمیل دینی اے، مگر ہن اوہدا وی ارادہ کینسل کر تا، اوہدے بچے لواں گے۔ اوہ بلیکی آ، دینی سی، اوہ دے دتی آ، اوہ اپنا بھائی نوں، مگر اپنے کول آ۔ ایہہ فیمیل، ایہہ نئیں دینے والی۔ ایہہ دینے والی آ، مگر ایہہ وی ہن پھردی روے، ایہدے وی بچے بُچے دیکھاں گے، لواں گے یا ایہنوں کسے نوں گفٹ دے دیاں گے، ٹھیک اے، تہانوں کسے نوں دے دیاں گا یار، ٹھیک اے۔ چلو ایہہ وی میں تہانوں کجھ دن تک گفٹ دے دیاں گا، جیہڑا کوئی بندہ مینوں ریگولر ویڈیو تے کمنٹ شمنٹ کرے گا، اوہنوں میں فیمیل گفٹ دے دیاں گا، ٹھیک اے۔ ایہہ ڈن ہو گئی تہاڈی میری۔ جیہڑا کوئی ریگولر میں ویکھاں گا کہ بندہ یار کمنٹ شمنٹ کر رہیا، ویڈیو شیڈیو ویکھ رہیا وا، اوہنوں میں آہ جیہڑی فیمیل گفٹ دے دیاں گا، اوہ اگلی ویڈیو دساں گا۔ ہن جگنو ایہہ نئیں دینے والا۔ کجھ چیزاں ہوندیاں انسان دے دل لگدیاں آ۔ اسیں نو ڈاؤٹ سیل وی کردے آں، شوق وی کردے آں، مگر شوق پہلے آ، سیل بعد دے وچ آ۔ جیہڑی چیز تہاڈے دل نوں لگے، چنگی لگے، جیہدے نال تہاڈا پیار ہووے، اوہ کسے دا ویچن نوں دل نئیں کردا، ساڈا نئیں، کسے دا وی۔ ہن ویکھو جیہڑے بچے پالے آ، تھوڑا وڈا آیا سیگا، اوہ فیمیل اینی کو سیگی، تسیں ویڈیو چ کل پرسوں میں تہانوں وکھائی وی آ۔ ہن ایڈی کو فیمیل پال کے، ہیں، اوہ وی ایڈی چنگی، ایڈی اچھی بلڈ لائن دی، چلو نہ وی چنگی ہووے، اوہنوں وی چھڈ دیو تسیں، چنگی نہ وی ہووے یار، گندی ہووے، جیہے جی مرضی ہووے، مگر جیہڑی چیز تسیں شوق نال رکھی ہووے نا، تہاڈے دل لگی ہووے، جیہدے نال تہاڈے کوئی وقت گزریا ہووے۔ ہن تقریباً 6، 7، 8 مہینے ہو گئے میرے کول، لا لو کہ، تے اوہ 6، 7، 8 مہینیاں دے وچ جانور نال تہاڈی الفت ہو جاندی، محبت ہو جاندی اے۔ تے اوہ اس چیز لئی کہندے ہوندے آ، شوق دا کوئی مل نئیں ہوندا۔ چیزاں وکدیاں لبھ جاندیاں نیں، خریدار ہووے ہر شے لبھ جاندی اے، مگر ہر شے وکاؤ نئیں ہوندی، ہر چیز بندہ ویچدا نئیں ہیگا، ٹھیک اے۔ تے دسن دا مقصد ایہہ سیگا کہ لوک انج وی کردے، جیہڑی چیز تسیں نہ دینی ہووے نا، مثال آ جی، میں کہہ دیندا جی میں روڈا نئیں دینا، ٹھیک اے، میں نئیں دینا۔ ہر بندہ ایہدا ای پچھے گا، ہر بندہ ایہدا ای پچھے گا۔ اوہ اگلے دے ذہن چ آندی کہ پتہ نئیں یار چنگا وا تاں نئیں۔ کجھ چیزاں انسان دے دل لگدیاں، اس کر کے اسیں وی اگلے دے شوق دی قدر کری دی اے۔ ایہہ نئیں کہ کسے کول چنگی شے ویکھی، فوری اوہنوں کہہ تا بھائی ویچنی نئیں۔ دعا دئی دی، اللہ تعالیٰ شوق سلامت رکھے۔ تے ساریاں لئی دعا کرنی چاہیدی، اللہ تعالیٰ ساریاں دا شوق سلامت رکھے۔ جیہدی واری آ گئی اے، ٹھیک اے، ایہنوں اج میں لے کے جانا وا۔ ایہہ ایہناں دا دشمن آ، چلا وا۔ تے فیر اوہنوں میں دسیا سیگا، کہندے کن تے زخم آ، تے اوہ کہندے سیگے میں انجیکشن وغیرہ لایا، اوہ کہندے سیٹ کر لواں گے آپے ای۔ تے دوائی شوائی تے میں پا دتی سیگی، باقی ایہہ آپے ویکھ لین گے، منڈے کر لین گے۔ ایہہ چھڈ کے تے اوہناں کولوں ولایتی گلٹیر لے کے آواں۔ تے چلو شکر آ کہ ایہہ ٹینشن مکے کہ جیہڑی ایہناں دی نکتہ چینی لگی رہندی اے نا، اوہ ختم ہو جائے گی۔ میں ہن ویرو سب توں پہلے تے ایہناں نوں ہن پاواں روٹی، کیونکہ ٹائم بہت تھوڑا وا، جانا وا میں۔ چل نی اٹھ کملیے۔ انج میں پانی ذرا نا باہر تاں چھڑک دینا، اوہ جداں بیٹھی سی نا، ویکھو تسیں ویکھیا ہونا ویڈیو دے وچ، جگہ ہو جاندی اے ٹھنڈی۔ تے جدوں جگہ ٹھنڈی ہو جاندی اے تے جیہڑا ایہہ ڈاگ آ، جانور اے، کتا وا، ایہہ ویسے ٹھنڈی جگہ پسند کردا، مٹی کھود کے بہنا، ٹھیک اے، یا گلی جگہ تے۔ ہن اندر تے پنکھا چلدا، مگر باہر تے پنکھا نئیں چلدا۔ میں باہر زیادہ سکون اندر نالوں، کیونکہ اس ٹائم جگہ تھلوں ٹھنڈی ہووے تے باہر تازہ ہوا چل رہی ہووے تے کیا ای بات نئیں ہو گئی۔ ہن میں ایہدے وچ پاواں گا پہلے سالن، ٹھیک اے، ایہناں دا۔ تسیں سالن کہہ لو، یخنی کہہ لو، جو مرضی کہہ لو۔ تے کل ایہناں دا میں ڈبہ وی دھوواں گا یار، مینوں ٹائم نئیں لگا، کیونکہ مینوں تہانوں پتہ اودھروں محرم سیگے تے محرم اجے وی ہے وا۔ باقی ایہہ کہ تہانوں پتہ 9-10 فیر گھر وی کوئی آ گیا، ختم دوانا کرنا، مینوں ٹائم نئیں لگا ڈبہ باہروں دھونا اچھے طریقے نال۔ اک میرا اوہ نئیں لبھدی پئی، جدن دا میں کھلا چھڈیا، میں کوچی رکھی ہوئی سی برتناں والی نا، اوہ تار جیہی ہوندی جیہڑی، اوہ بھانڈے شانڈے کولے کولے دھون واسطے۔ جدن دا میں کھلا چھڈیا وا، مینوں نئیں نظر آئی کتھے گئی ہوئی آ۔ اگے ایتھے پئی ہوندی سیگی، ایہہ بنھے ہوندے سیگے، میں ایتھے رکھ کے برتن برتن دھو لینے، پانی تھلوں انڈرگراؤنڈ سیوریج چل جاندا سیگا۔ بہرحال ہن امید نئیں ہیگی کہ اوہ لبھے گی، ہن نویں لیاؤنی پینی اے۔ آہ دیکھو، ایمرجنسی واسطے میں چھری وی رکھی، کوئی شے شو کٹنی پیندی یا کوئی پیکنگ شیکنگ کرنی پیندی اے نا، شاید ایتھے کتے پئی ہووے۔ لو، روٹیاں کھلر گئیاں یار، ایہہ بعد چ لبھ لواں گا ایہنوں، پہلے نا ایہناں نوں روٹی پا لواں، ایہناں دے کولے اکٹھے کراں، ٹھیک اے۔ تے اوئے اگے آ جایا کرو تسیں بھج بھج کے۔ پہلے کولے اکٹھے کرن نال ایہہ اے نا، اگے میں بھلا کی کردا نا، اگے میں کردا کہ اوتھوں لیاؤنا کولے بھر کے نا سالن دے، روٹی دے، لیا کے ایہناں دے کولیاں چ الٹا دینا ہوندا آ، اوہ مینوں سوکھا رہندا وا۔ مگر ایداں مینوں مشکل تاں ہوندی اے کہ ویکھو ہن جدوں میں اکٹھیاں نوں ساریاں نوں ایتھے رکھ کے کولیاں نوں پہلے پانی ماراں گا، ایہناں نوں پاواں گا، اونی دیر ایہناں نے مینوں تنگ کرنا۔ اوہ ایہناں نوں میں پا کے دوا دو سارے کولے، اک آہ پیا، اوہ لے جانا ہوندا چک کے۔ پٹ بل نوں نئیں کھلاؤنی کیونکہ اوہنوں سفر کراؤنا، اوہنوں مڑ کے الٹیاں آ جانیاں۔ اور پنجرے چ رکھ کے لے جاواں گا، گرمی بڑی آ، ڈکی دے وچ رکھیا تے اوہدے برے حال ہو جانے۔ ہن موٹر چلاواں تے پہلے کولیاں نوں پانی مار لواں۔ نئیں تہانوں پتہ کہ نئیں پتہ، ساڈی موٹر دا بٹن وی الٹا اے۔ ہن چلی جے موٹر وی۔ بھائیا، اوہ کی کہندے نیں، غریباں رکھے روزے تے دن آئے وڈے۔ اک مینوں آہ لے کے بہہ گیا وال جیہا جیہڑا نا، ایہہ جدوں دیکھو بار بار ایہہ اودھر جاندا آ۔ ایہہ میں گھر لے کے گیا سی، پیپ مستری لائے سیگے اودوں، ایتھوں کٹ کے لے گیا تے ایہنے اوہ سارا ٹوآ پا کے نا اوہ جگہ بٹھا رہیا آ۔ ایہدا وی سویرے کوئی حل کردا پکا جیہا۔ لو جی، آہ دیکھو نا، ٹوآ بہندا جاندا وا تے ایہہ تے دیوار آ کھڈے دی، ایہنوں نقصان دے گا۔ آہ لے بئی، ایتھوں اگوں پیا ہویا سیگا ول، ول وی پیا سیگا تے اوہدے تھلے آیا ہویا سیگا۔ ہن میں ایتھے جلدی جلدی دھو لینے آ ذرا نا، گزارے لے کے ایہناں دی مٹی مٹی کڈھ لینی اے، تاں چمکاواں گے کل ایہناں نوں۔ ٹھیک اے، کل والے ولاگ چمکا کے دکھاواں گا، کیونکہ اوزار جدوں پورے نہ نا ہوندے، تہانوں کم کرن دا وی سواد نئیں آندا۔ اینی مینوں گرمی لگ رہی، مینوں لگدا اے کم کم کر کے اک واری جان توں پہلے نہا نہو کے فیر جانا پینا۔ تے اوہ لو جی دسو، ویکھ لوو، سوکھے نئیں ہیگے کتے رکھنے یا شوق کرنے تے نال ویڈیو بناؤنی۔ ہن سمجھ لگی جے کیوں نئیں میں ویڈیو بنانا۔ اج اک میں یار گیجٹ ویکھیا، اک گیجٹ، اوہو انگلش بولن لگ پیا، او مائی گاڈ، یس۔ اوہ یار اک اوزار جیہا ویکھیا، اوہ بندے نے سینے تے پایا ہویا سیگا، جداں دے گو پرو دے کیمرے نال ہوندے سی نا، اوہ سینے تے پایا، اوہناں نال ایڈجسٹ ہو جاندا۔ اوہ میرے واسطے ٹھیک آ کہ میں نال نال کم وی کری جاواں، ولاگ وی بنائی جاواں۔ ہتھ کھلا ہوندا تے انشاءاللہ اوہ وی لینے آں۔ تے پہلے مائیک لینے آں، اوہ بائیک چوں لواں گے۔ ایدھر دیکھو ایہناں نوں ہن کنی بے صبری آ کہ ایہہ لو، ٹھیک آ۔ میں نا ذرا ہن آہ نبیڑ لواں، کیونکہ فیر اوہ لگا ہووے نا گیجٹ جیہا تے بندہ فیر کم کر سکدا، نال نال ولاگ بنا سکدا۔ ہتھ تہاڈے کم کردے نیں تے سینے تے سیٹ ہو جاندا، اوہدے نال تہانوں ویو وی صحیح نظر آندا رہے گا۔ تے بہرحال کوئی نہ، ہن توں پہلے آہ نبیڑیے، ایہناں نوں روٹی شوٹی پائیے تے کم کریے، چلیے لے کے پٹ بل ڈاگ جیہڑا ہیگا آ۔ تے روٹی پان توں پہلے اج میں ٹائیگر چھڈ کے دیکھنا ہیگا۔ نئیں یار، ٹائیگر والا کم کل کراں گے، اج نئیں کرنا، کیونکہ ٹائم بڑا تھوڑا اپنے کول۔ نکلیے تے ولاگ وی زیادہ لما نئیں کرنا۔ تہانوں ویڈیو چ پہلے دسیا سیگا، ایہہ نہ ہووے ولاگ 10، 15، 20 منٹ دا ہو جائے، ایڈٹ کردیاں، اپلوڈ کردیاں ٹائم لگ جاوے۔ جانا وی آ سفر دے وچ، فیر تہانوں پتہ ویڈیو جیہڑی آ ہائی ریزولوشن دے وچ ہوندی اے، موبائل دی اینی سپورٹ نئیں ہوندی MB speed net دی جیہڑا کہ اپلوڈ ہو جاوے۔ کی نئیں جے کسے نوں معافی دیندی بھائی، ٹھیک اے۔ اج بون لیس والیاں ہڈیاں نیں، ٹھیک اے۔ تے اج گردناں نئیں ہیگیاں، کوئی گردناں ختم ہو گئی تے ایہہ رہ گئی بس۔ ایہدا کولا اوتھے پیا ہویا وا۔ آہ ویکھو، ایہہ اپنا لگی اے کھان تے جگنو نوں اج فیر میں اوہی کلیا لایا، جگنو نوں اک سائیڈ تے رکھ تا تاکہ ایہہ کسے نال لڑے نہ۔ کولے گھٹ گئے؟ نئیں، ایہناں حرامیاں ویکھ لو وچوں کڈھ کڈھ کے بوٹیاں کھا لئیاں نیں تے روٹی وی چھڈ دتی اے تے یخنی جیہی وی چھڈ دتی ایہناں دوواں بھین بھراواں نے۔ اوہ کیونکہ اچھا، ماشاءاللہ دیکھو پہلے ڈھڈ بھریا ہویا وا، اوہ پتیلے چ پہلے توں جڑیا رہیا اے۔ چلو جیہڑا ودھے گا ایہناں نوں رکھ جاواں گا، آپے کھاندے رہن گے بعد چ۔ ہن میں ایہنوں وی پا تا، روڈے نوں وی پا تا، اوہ وی رہ گئی، اوہنوں وی پا دتا تے میں بھل گیا تے مینوں لگدا اک کولا میں فالتو لیا، ایہناں والا جیہڑا پیا سی نا اوہدے وچ پا لیا میں ہور۔ ایہنوں میں رکھدا اک سائیڈ تے۔ ایدھر آ سٹیلا، ایدھر آ توں۔ سٹیلا نوں نا کتا کھان نئیں دیندا پشپا جیہڑا نا چج نال۔ لے سٹیلا توں کھا، آہ دیکھیا، ایہنے ہن آ کے اوہدے نال نا پنگے لینے آ۔ چلو جنا کو کھا لے گا، کھا لے گا، بعد چوں ہجے ہور پیا وا مال، روٹیاں وی پئیاں نیں ہور، کیونکہ اج اوہ پٹ بل دا ودھیا ہویا وا۔ ہن کوئی دوست کہندے ہونے کہ یار تہانوں اوہنوں پا دینا چاہیدا آ، بہرحال نئیں ویرے، جدوں سفر کرانا ہووے جانور نوں نئیں پائی دا، کیونکہ اوئے ہٹ جا پچھے، کرپشن، کرپشن، کرپشن۔ اپنا کولا ویہلا کر کے، ٹھیک اے، تے ہن اگلے دے حق جیہڑا نا اوہ، پچھے ہٹ جا، اوہ مارنے والی اے۔ سالن وی پیا ایہناں دا، ٹھیک اے، تے روٹیاں وی کجھ پئیاں ہوئیاں نیں۔ اوہ جیہڑا نا ایہناں نوں بعد چ پا دینے ہیگے، جیہڑے ایہنوں پا دیاں گا۔ اوہ رہندی آ، سٹیلا رہندی، سٹیلا نوں میں کہندا علیحدہ پا دینا۔ فوٹو بناواں، سٹیلا دی بڑی سوہنی لگ رہی آ۔ ہجے تہانوں کن ایہدے وڈے لگ رہے نا، کن جیہڑے بننے ایہدے بن گئے آ، ٹھیک اے۔ ہجے ایہنے کرنی آ اپنا نا گروتھ جسم دی، باڈی دی۔ جدوں باڈی دی گروتھ کرے گی نا، کن شن ایہدے چھوٹے ہو جانے، پوچھ ایہدی چھوٹی ہو جانی۔ باقی گلاں دیاں گلاں، اللہ دے حکم نال شہزادی میری دلیر بڑی اے۔ میرے کی اپنا شوق ای اے سانجھا ساریاں دا، دلیر بڑی اے، اللہ ایہنوں نظراں توں بچاوے۔ دعا کریو تندرستی ہووے تے کل نوں جدوں بچے دے گی، کل دا مراد ایہہ نہ سوچ لیو کہ پتہ نئیں سویرے سو پینی اے۔ مثال آ یار، پنجابی چ گلاں بندہ کہندا نئیں، 4 دن دی زندگی تے کل نوں آہ کراں گے، 2 دن رہ گئے۔ اوہ مثال آ کہ فیوچر they وچ جدوں بچے دے گی تے انشاءاللہ ایہہ کہ اپنا دسے گی کہ کوئی بلڈ لائن بنی آ۔ تے ایویں نئیں میں ایڈی کو چھوٹی جیہی لے کے پالی کتوری۔ ایہہ سرگودھے والے بنٹو دی چھینے دی بچی آ، ایہہ وی گرینڈ ڈاٹر آ اودھروں کمانڈو دی، اودھروں جگنو اپنا ڈائریکٹ بچہ وا۔ کراس کراواں گے تے فیر مکس بلڈ بن جانا ایہناں دا فیر۔ تے آہ ویکھ لوو، ہن اپنا کھا کے تے اوہ سارا دوبارہ جیہڑا نا ایہناں دے آ کے نال پنگے لے رہیا ہیگا ایہہ۔ مگر میں تہانوں اک گل دساں، جیہڑا بندہ کھاندا خوش ہو کے اے نا، یا اوہدی صحت بندی، جیہڑا جانور ہووے اوہدی صحت بندی اے۔ ایدھر وی کرپشن ہو رہی، روٹی اوہنے سٹی اے تے چک کے جگنو کھائی جا رہیا اے۔ میں کہیا سیگا تہانوں ای پانیاں وا، تہاڈا ای حق آ، مگر تسیں نا ایہہ چاہندے آ کہ ذرا جلدی جلدی میں تہانوں نا ایہہ پا دیواں، صبر نئیں تہاڈے چ ہیگا، ٹھیک اے۔ تے میں ویرو جیہڑی روٹی شوٹی رہ گئی ایہناں نوں پا لواں۔ تے باقی آہ ویکھو تے ماشاءاللہ میرا شہزادہ پشپا، میرا ہیرو، میرا لاڈلا۔ ایہدا ناں میں بھلا کی رکھنا سیگا؟ ایہدا ناں میں رکھنا سیگا لائیگر۔ لائیگر، میں کہیا تھوڑا تکڑا ہو جائے نا، فیر ایہدے حساب نال ناں رکھاں گے لائیگر۔ اپنے کول کتا ہوندا سیگا جگنو بلیک دے نال اک، سیم لائیگر the colour آہی سیگا جو ایہدا، ہٹ جا ہاں ویکھ لا۔ سیم اوہدا کلر ایہی سیگا جیہڑا کہ اوہدا کلر آ، ایسے طرح دا سیگا لائیگر، جیہدے اک سائیڈ تے سڑ گیا سیگا۔ کسے نوں شاید یاد ہووے، کوئی پرانا ویڈیوز ویکھن والا، ویڈیو ویکھ رہیا ہووے تے اوہنوں پتہ چل گیا ہونا۔ اوہدا کلر ایداں دا سیگا لائیگر دا، جداں دی آہ فیمیل ہیگی اے۔ تے ایہدا ناں میں لائیگر رکھنا سیگا، بہرحال بندے نے پشپا ناں دسیا، اوہ مینوں اچھا لگا ناں جیہڑا۔ تھوڑا وڈا ہو جائے گا، ایہدی ویڈیو لا کے تھلے ڈائیلاگ لاواں گے، پشپا جھکے گا نہیں سالا۔ او لے بئی دیکھیا، پچھے دس دتا اوہناں نے کہ جھکے گا نہیں۔ لو جی ویرو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام۔ چھوٹا جیہا ولاگ آ، 10-12 منٹ، 15 منٹ دا بن گیا ہونا وا۔ بہرحال ایہہ کہ مزہ آیا، فیر وی مینوں امید نہیں سی کہ اج ولاگ دے اینا مزہ آئے گا جنا مزہ آیا اج تہاڈے نال گلاں گپاں کرن دا۔ یار شغل میلہ ای ہوندا، گلاں گپاں ای ہوندیاں، روز دی اپڈیٹ ای ہوندی آ۔ ہور ایتھے ولاگ دے وچ اسیں کیہڑا کرینہ کپور وکھاؤنی تہانوں۔ ملاں گے نیکسٹ ولاگ چ، اپنے ویر ارسلان نوں اجازت، دعاواں چ یاد رکھیو۔ بہت شکریہ تہاڈے پیار محبت دا، جیہڑے ویر کمنٹ کردے آ، تہہ دل توں تہاڈا شکریہ۔ یقین کرو میں ایڈے جوش نال، خوشی نال تے جذبے نال ویڈیو بنانا نا، صرف کیوں کہ تہاڈا میں کمنٹ پڑھدا، میرا دل خوش ہوندا کہ یار بندے اج وی مینوں محبت کردے۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔